السلام علیکم دل دریائے کاغذاں دی بیڑی کبوتر ملائے آج ساری ولاگ بناؤن تے سلائے تھل دے بریک زاراں دی انشاءاللہ انفارمیشن معلومات سارے سجنوں تک پہنچائی ویسی اور اس ولاگ دے ذریعے دیسی ماحول سارا دکھایا ویسی اسا اس ٹائم جناب اپنے مال مویشی چرا رہے ہیں جڑا کہ چراونا تمام انبیاء کرام دی سنت مصطفیٰ بھی ہے اور سارے انبیاء کرام دی حضرت آدم علیہ السلام تو لے کر آخر النبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم تک سارے انبیاء کرام نے یہ بکریاں چرائیں تو اساں بھی وہ سنت ادا کردے ہوئے اپنے تھل دے علاقے دے وچ اپنی بکریاں چرا رہے ہیں۔ الحمدللہ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ اپنے پیاراں دی سنت ادا کرن دا شرف بخشے اساں گناہگاراں کو۔ باقی انشاءاللہ سارے ولاگاں دے اندر یہ تھل دے وچ رہن والے چرند پرند حشرات الارض جتنے بھی ہو سن یہ انشاءاللہ دکھائے ویسے اور دوست احباب تو گزارش ہے کہ سارے چینل کو سبسکرائب کرے سو، لائک کرے سو، کمنٹس کرے سو اور انشاءاللہ بہترین ولاگ تھوڑے تک پہنچائے ویسے۔ جمل جہان دیا خیرہ منگو ہر انسان دیا خیرہ منگو کم تر آدھے مارکا پورے پاکستان دیا خیرہ منگو پورے پاکستان دے نہیں عالم اسلام دیا خیرہ منگتے ہیں۔ اللہ تعالیٰ ساروں کو اپنی حفظ و امان چ رکھے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ پھر ملاقات ہو سی۔ عبدالکریم کشکوری کو دیو اجازت۔